اللہ ذوالجلال فرما رہے نے اے لوگو او دنیا جہان دے لوگو اللہ پاک تو ڈر جاؤ جس رب نے تو انو ایک جان یعنی بابا جی آدم علیہ السلام ان دی کھبی پسلی وچوں اللہ پاک نے اما جی حوا علیہ السلام نو پیدا کیتا پھر اس جوڑے وچوں کئی مرد تے کئی عورتاں ڈھیر سارے مرد اور عورتاں اتھوں اللہ پاک نے نسل چلائی ہے پہلے بابا جی آدم علیہ السلام نو اپنے ہتھاں دے نال مٹی نو گن گن کے بنایا پھر سیدہ اما حوا اور بابا جی آدم وچوں کئی مرد تے کئی عورتاں قیامت تک کے سلسلہ جاری و ساری ہے فرمایا اللہ پاک نے کئی مرد کئی عورتاں اسے جوڑے چو پیدا فرمائے اللہ فرماتے نے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ اللہ پاک کو ڈر جاؤ جن دے نام دا سوال کر دے ہو اور فرمایا وَالْأَرْحَامَ رشتے ناتے جوڑیا کرو رشتے داران نال محبت کرو حسن سلوک کرو حضرات میری طرف کھیا جے ان دے تو مراد قریبی رشتے دار نے فرمایا وَالْأَرْحَامَ رشتے جوڑیا کرو حسن سلوک کریا کرو ان اللہ کان علیکم رقیبا اور اللہ ذوالجلال نگہبان دے او رب خبراں رکھن والا ویکھن والا ہے اللہ پاک نے اس مقام دے اندر سنو حضرات میری طرف ویکھیا جے اللہ پاک نے رشتے داراں دے نال حسن سلوک رشتے ناتے جوڑن دا تذکرہ فرمایا کہ رشتے داراں دے نال محبت کیتی جائے انہاں نال حسن سلوک اللہ پاک نے رشتے داراں نال محبت اور پیار مودتیاں باتاں کیتیاں نے قرآن پاک دا ایک اور مقام سن لو ایتھے رب نے بنی اسرائیل کو لو کئی وعدے لے ایک وعدہ رشتے داراں نال حسن سلوک دا بھی لیا ہے رشتے داراں نو پہچانو انہاں دا ادب و احترام انہاں دے حقوق ادا کرو انہاں نا حسن سلوک دیاں گلاں اللہ پاک نے فرمائیاں پہلا پارا اولاد یعقوب علیہ السلام کو رب نے اخذ تے وعدہ لیا بنی اسرائیل کو قرآن پتہ کی آمد ہے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا وذل قربا جڑی آج میں تواڈے نال گل کرنا چاہنا قرآن ایسے بات دا تذکرہ کر رہا ہے فرمایا وذل قربا والیتاما والمساکین وقولوا للناس حسنا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ رب العالمین نے اولاد یعقوب علیہ السلام یعنی بنی اسرائیل کو لو وعدہ لے آئے بنی اسرائیل میں رب نال وعدہ کرو اللہ تعبدون الا اللہ پہلا حق رب نے اپنا بیان کیتا ہے کہ عبادت اللہ رب رحمان دی کرنی ہے اے وعدہ تے اخذ کرو دوجے نمبر تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماں باپ دا رشتہ اے حق بھی پہچانو اور رب دا حق بھی پہچانو پھر فرمایا وَذِلْ قُرْبَا حضرات اللہ پاک نال بندہ جدو رشتہ
مضبوط کر لے نا بندے دا تے رب دا جڑا رشتہ اے پہچان لوے رشتہ مضبوط کر لے تے رب والا بن جائے ایمانداری نہ دسو اللہ والا جدو بندہ بن جائے تے اللہ والے رشتے دارانا زیادتی کر دینے بولو پہلے رب دے حق نو پہچانو جو بندے دا تے رب دا رشتہ ہے انہوں پہچانے آ جائے اللہ پاک نے اپنا رشتہ مضبوط کیتا جائے آمینہ دے لال نال اپنا رشتہ مضبوط کیتا جائے جدو رب دے اندے رسول نال رشتہ مضبوط ہو گیا پھر رشتے دارانوں پہچاننا بھی آسان انہاں نال حسن سلوک کرنا بھی آسان خدا دی قسم آقا تو پہلا ہی اے جڑے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلا مکے دے مشرک نے نہ بہن دی تمیز ہے نہ ماں دی تمیز ہے نہ باپ دا ادب و احترام نہ برا دا ادب و احترام حضرات کوئی رشتے ناتیاں دی قدر نہیں حضرات میری طرف دیکھنا پہچان ہی نہیں قدر ہی نہیں تے میرے پاک پیغمبر تشریف لے آئے پھر رشتیاں دا پہچان کروائی ادب و احترام انہاں نال حسن سلوک دیاں میرے پاک پیغمبر نے گلاں دسیاں تعلیمات دسی ہے اگر اج بندہ کلمہ پڑھ کے اوہی عمل کرے جڑے کافراں نے کیتے اون جی ماں باپ نال بدتمیزیاں بہن بھائیاں نال بدتمیزیاں حضرات مینوں دسو مسلمان اور کافراں دے اندر پھر فرق تے نہ رہیا او جڑی تعلیمات حضور نے آ کے دتی ہے جو تبدیلی پیدا کیتی ہے جب تک وہ تبدیلی ساڈے اندر نہ آئے خدا دی قسم مسلمان ہی نہیں اے حقیقی بات ہے جے دے اندر میرے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے میرے تیرے مرشد پاک نے فرمایا اے سنو اے روایت صحیح البخاری دی روایت ہے رشتہ دارانہ محبت کرنا خدا دی قسم ایمان دی علامت ہے ایمان دی علامت ہے رشتہ دارانہ پہچاننا انہاں دی عزت کرنا انہاں دی حقوق ادا کرنا اے ایمان دی پہچان ہے تے کافراں تے کام کرنا نہیں جے مسلماناں بھی یہ کام چھڑ دیتا تے انہاں دے اندر ساڈے اندر کوئی فرق ہے بولو میں عرض کر رہا رب دے رشتے نو پہچانو پھر اپنے رشتے داراں دے حقوق پہچانن اندر انشاءاللہ آسانی پیدا ہو جائے گی پہلا حق رب دا دوجا حق ماں باپ دا تے گل تیجی سن لو فرمایا وذل قربا اللہ پاک فرماندے نے اپنے عزیز و اقارب رشتہ دار انہاں نو پہچانو اور انہاں نا حسن سلوک کرو انہاں دا ادب تے عزت حسن سلوک انہاں تے خرچ کرنا اللہ پاک دنیا اندر بھی عزتاں آخرت نو بھی مقام